تیے زمانی تے تیے لسانی. مکانی کی ہوتی مکان کے اندر جگہ نہیں ٹھیک ایک جگہ تو دوسرے جگہ. زمان کے اندر وقت اللہ والے کو بھی شان ہوتی کہ وقت کو ٹھہرا دیتے. تو لسان کے اندر زبان کنوں کے اندر زبان. یعنی اللہ تعالیٰ بے کامل اولیاء نے انہوں مکان تے بھی دسترس ہوندی ہے, وقت تے بھی دسترس ہوندی ہے, تے لسان دے تے بھی دسترس ہوندی ہے, یعنی زبان دے بھی. تے اس تینے شانہ میرے بابا جی سرکار کرما والے مولوی صاحب نے اللہ نے عطا کر دی. لیکن انہوں نے مثال کرنا میں قرآن کو دھیان رہتا ہے یہ مکانی کی ہے. حضرت سلیمان علیہ السلام نے اسی نام سنے, بہت مشہور اللہ کے نبی مقرب بندے. انہوں نے کی فرمایا اپنے بندے کو کہ میرے کو ملکہ بلقیس آ رہی ہے ملک سبا کو, ایتھے پہنچن تو پہلا وہ تخت ایتھے آ رہے. تو کسی نے کہا جی میں 3 دن چلے آنا, آپ نے فرمایا نہیں نہیں. کسی نے کہا جی میں شام تک لے آؤں گا, آپ نے فرمایا نہیں. ایک بندے نے کہا جی تسی اتھوں اٹھ کے جاؤ گے نا تاڑی اٹھن جان تو فوراً بعد میں لے آؤں گا, آپ نے فرمایا نہیں. آپ نے خالہ زاد بھائی کزن آصف بن برقیہ نے کہا جی تاڑی آنکھ چپکن تو پہلے میں لے آؤں گا. یہ ذکر ذہن رکھنا کہ وہ آصف بن برقیہ نبی نہیں سی, ولی سی. کہ یہ آج میرا مخاطبہ شان اولیاء ہے, شان انبیاء نہیں. شان انبیاء تو چلتی رہتی, وہ نبی نہیں سن ولی سن. تو پھر وہ لے کے آئے گا نہیں آئے گا دسو. 60 ہاتھ اونچا 80 ہاتھ چوڑا, وہ تو فٹ نہیں ہوتے سن. ایڈا بڑا تخت کئی ہیرے جواہرات جڑے ہوئے اس بلقیس دے آؤں تو پہلا اتنے موجود سی. انہوں کہتے ہیں یہ مکانی بیٹھے ہو کتے نے تے او ایڈا پاری شاید چک کے او مانا مکان دے وچ دسترس اللہ نے دیتی, مکان دی طاقت. پھر زمان والے پاسے آؤ وقت تو یہ زمانی کی ہے. دوستان گرامی اصحاب کاف کتنے 100 سال ستے رہے غائے کاف تھے 309 سال. تے جدوں اٹھے اللہ تعالیٰ نے وقت ہی جام کر دیتا. وہ کئی بادشاہوں کا دور گزر گیا. وہ روٹی لین گیا تو انہیں کرنسی دیتی. وہ دکاندار نے کہا اے کرنسی تے میرے باپ دادا نے بھی نہیں دیکھی, یہ تو کتوں لائے ہیں. تو اٹھے تو ایک دوسرے نے سوال کرتے ہیں کہ کم نبی سناسی کتنا سوتے ہیں. تو ایک کہنا جی ایک دن یا 2 دن سوتے ہوں. وہ بھی نبی نہیں سن, کسی نبی دی امت کی ولی سن. تے ظالم بادشاہ دی شرط کو غارے کہف دے وچ بڑھ کے پناہ لیا. بات سمجھ گئے, وہ نبی نہیں سن ولی سن. ہن ایتھے امام احمد رضا خان بریلوی اللہ حضرت ایک بڑا پیارا نقطہ لکھتے ہیں. وہ کہتے ہیں کہ انہوں نے تعداد 7 سی 8 سی یا 9 سی اللہ بہتر جانتا ہے. وہ کاغذ کے اوپر انہوں نے نام لکھ کے نا اصحاب کہف دے تسی لکھو گے گوگل تے تو آ جائے گا. کاغذ کے اوپر لکھ کے اپنے گھر چ رکھو گے نا تے گھر چ کبھی چوری نہیں ہوئی. اپنے مال دے وچ رکھ لو گے تے مال کبھی کٹے گا نہیں. باہر تڑے کھلے آسمان دے تھلے غلہ چاول گندم چنے مکئی پئی وہ بنا کے تمیز اصحاب کہف دے نام دا رکھ دو گے کبھی خراب نہیں ہوئے گا. انہوں نے گل لکھی کنز ایمان دے وچ مولانا احمد رضا خان بریلوی نے رحمۃ اللہ علیہ تے نال نقطہ لکھتے ہیں. وہ کہتے ہیں یہ بنی اسرائیل دے کسی نبی دی بلی سن. انہوں دا نام لکھن نال گھر دے وچ چوری نہیں ہوندی, کھٹا خراب نہیں ہوتا, پیسے نہیں کٹتے. جب مصطفیٰ کریم نے امت دے اولیاء دا نام لکھ کے رکھ دے تو پھر کیوں گلا خراب ہوئے. غوث پاک کا نام لکھ کے رکھو, دادا صاحب کا نام لکھ کے رکھو, تو پھر گلا کہ چوری ہوئے گا خراب ہوئے گا. میری گل سمجھ گئے. پھر وہ کہتے ہیں کہ تسی اپنا وہ نام جو ہے 7 اصحاب کہف دے وہ لکھ کے پرچی دے تے اپنی فیکٹری رکھ لو جتے کاروبار کرتے ہو, دکان تے گودام تے, اتنے کبھی اگ نہیں لگے. حاضر محترم گل کرنا مقصد ہے کہ بنی اسرائیل دے اولیاء دی شان زیادہ ہے یا میرے مصطفیٰ دی امت دے اولیاء دی شان زیادہ ہے. میرے دادا صاحب دی شان زیادہ ہے, میرے خالہ صاحب دی شان زیادہ ہے, میرے غوث پاک دی شان زیادہ ہے, میرے بابا کرما والا دی شان زیادہ ہے. انہوں نے کہتے ہیں یہ زمانی ہو 309 سال سکتے رہے تھے. ایمیں لگا جی میں 2 دن سکتے ہیں. اچھا ہوں آؤ تو یہ مکانی دی میں مثال دینا گا وہاں بڑے حضرت صاحب کرما والے سرکار دی کہ اولیاء کرام دی بھی. حاضر محترم
اللہ کا بندہ جتنے بیٹھا ہوتا ہے وہ مرید وہ جتنے پکارے وہ مدد واسطے پہنچتا ہے. غوث پاک نے فرمایا میرا مرید مشرق میں ہو اور میں مغرب میں ہوں, مجھے وہاں سے پکارے تو میں اس کی مدد کو وہاں پہنچتا ہوں. میرا مرید مغرب میں ہو اور میں مشرق میں ہوں, میں وہ وہاں سے پکارے میں اس کی مدد کو پہنچتا ہوں. اللہ صاحب گنجے کرم حضرت کرما والی سرکار نے کی فرمایا کہ مینوں روڑیوں سے پکارو گے اتنے بھی میں پہنچا گا تاری مدد کروں. بابا جی سرکار ساڑھے کرما دے میرے آقا و بارا میرے نانا جان پاک حضور بابا جی سید محمد علی شاہ صاحب بخاری سردیاں دے دن سن تے باہر بیٹھے سن ککھ دے ہوتے تے اچانک بہت 40-50 بندے کول بیٹھے سن کہ آپ نے فرمایا میری ہو جاؤ اٹھو سارے روٹی شوٹی کھاؤ جا کے لنگر کھاؤ جنہوں کا وضو نہیں آتا تھا وضو کر لو. وہ سارے اٹھ گئے تو ایک بابا سے ساڈا اللہ بخش بابا ڈونگر بڑا مشہور واقعہ ہے وہ بھی اٹھنے لگا آپ نے فرمایا بابا تو بیٹھ جا. تے وہ بابا جڑا سی وہ بہ گیا کہ بابا جی پاک رحمت اللہ علیہ دی آستین جڑی ہے ایک قمیض دی بازو دی یہ وچ ایڈی وڈی مچھلی تے آپ نے فرمایا انہوں بابا اے جا کے او باہر وڈی نہر تے سٹ گیا. کرما والا سی دو نہر نے ایک چھوٹی ایک وڈی تے وڈی نہر دے تے سٹ گیا تو بابا نالے وہ مچھلی پھڑی ہونے تے نالے وہ جا رہا ہے وڈی نہر وال تے دل چ خیال کر رہا ہے اسی تے ککھاں دے اوتے بیٹھے ہیں خشکی دے ہوتے اتنے مچھلی کا کی کام یہ مچھلی کتوں آ گئی ایڈا ڈولا پورا کتوں آ گیا یہ بابا سرکار نے کی کرشمہ بخایا تے وہ جناب جا رہا سی رستے دے گلا سوچ رہا سی تے ارادہ کیتا کہ میں واپس آ کے پوچھاں گا. خیر انہوں نے مچھلی چھوڑ دیتی بڑے نہر سے آیا بابا سرکار نے اس کی سرکار مچھلی والا کی راز سی یہ خشکی دے وچ ککھاں دے اوتے مچھلی کتوں آ گئی. آپ نے فرمایا بابا ہر گل نہیں پوچھی دی تو پردے چ بھی رہن دیا کر. تو بابا دی بڑی بھڑی حالت سے وہ کھڑے پہ جاتا سی اصرار کرتا سی نہیں میرے دسو تو جو 3-4 دفعہ انہیں اصرار کیتا تو آپ نے فرمایا بابا ساڈا ایک بیلی سی پٹھان وہ بحری جہاز سے تجارت کرتا سی ایشیا تو افریقہ افریقہ تو امریکہ امریکہ تو یورپ تے وہ تجارت کر کے مال اپنا واپس لے آ رہا سی کراچی تے رستے دے وچ سمندر دے وچ وہ جہاز ببر چ پھس گیا تو انہیں سانو اتھوں یاد کیتا میرے پیرا مرشد کرما والے سرکار میری مدد کرو تے بابا میں انہوں ہاتھ مارن گیا سا جو واپس پلٹیا تے مچھی میرے اتنے پھس گئی تے او دا اے نام ہے اے او دی شکل ہے اینی داڑھی سر تے پگ بنتا ہے اے نام ہے تے او اگلے جمعے نو سویرے 11 بجے ایتھے کرما والا شیف آئے گا تے تو انہوں پوچھنا کی گل ہوئی سی تے او جناب اگلے جمعہ آیا تو بابا صبح آ جاتا سی فجر والے سائی والا رہن والا سی او بابا وہ آ گیا انہیں دیکھا کہ بابا سرکار دے حجرے پاک دے وچ وہ پٹھان بیٹھا ہے تو روٹی کھا رہا ہے لنگر صبح 10 بجے دا وقت 11 بجے دا وقت تے انہیں اسلام کیتا انہیں کہا جی میرا نام بابا ڈوگر ہے تے میرا نام فتح محمد ہے میرے پیار نال بابا سرکار بابا ڈوگر کہتے ہیں ساری قوم جو ڈوگر ہے وہ کہنے لگا تے فلاں دن فلاں وقت تو کتھے سے تیرا کی واقعہ پیش ہوا وہ گل سنا انہیں کہا بابا جی میں اس طرح یورپ تو افریقہ تک تجارت کر کے میرے بڑے بڑے بحری جہاز نے آ رہا سا واپس تے میرا جہاز جڑا اس سمندر دے پھس گیا ببر چ گرداب چ گرداب سمجھتے نا سمندر کا جڑا باب رولا ہوتا ہے ایک ہوا کا ہوتا ہے ایک پانی کا ہوتا ہے وہ پھس گیا تو میں اتنے اپنے شیخ کو پکاریا بابا جی پاس تے بابا سرکار کی نگاہ نال میں جو پکاریا تے چند لمحے بعد وہ ڈولتا ہوا جہاز سیدھا ہو کے اپنی منزل والے پاس تر گیا. انہیں بخرا مچھلی والا واقعہ انہوں پٹھان کو سنایا انہوں نے کہا اے شان انہوں کہتے تیے مقامی مرید کتنے پسیا پانیاں چ پیر کتنے بیٹھا ہے خوشی کی چ لیکن پیرے کامل ہوئے میرے والا ناقص پیر نہ ہوئے تے پھر وہ پانیاں جا کے مدد کر رہا ہے انہوں کہتے تیے مقامی تیے مقامی. اچھا ہوں ایک اور واقعہ سنو خواجہ اللہ بخش توسوی خواجہ سلیمان توسوی رحمۃ اللہ علیہ پیر پٹھان توسا والے بادشاہ وہ توسا شریف کے وچ ایک لڑکی رہتی سی بچی وہ دی شادی ہوئی تھی باپ نے کیا کہ بیٹا تو پیر پٹھان کو خواجہ صاحب کو پیار لے کے آ انہوں نے سلام کر کے آ نالے دعا کر آپ کے واسطے وہ دی شادی ہوئی بچی دی تو وہ بچی سے سیدھی دی بونگیاں مارتی سی جہاں بندہ وہ کو سوال کرتا وہی اگوں سوال وہ کو کرتی مثلا
सूफी साहब को बच्ची मिली, सूफी साहब ने पूछा बेटा की हाल है, तो उन्हें भी बोलना बेटा की हाल है, गल समझ गया। ते बाप को पता सी कि ये वही सवाल करती जो अगला करे, ते उन्होंने कहा बेटा तू ख्वाजा साहब ना पुट्ठे सीधी गल्लां सवाल ना करे, पर जो जिन्नी गल पूछन तू उन्ना जवाब दे। उन्हें कहा ठीक, लेकिन उन्हें ना समझ आई, वो चली गई। हजूर ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह, ख्वाजा सुलेमान तौसवी अपने जलाल से, अपने मूड से, अपने रंग से बैठे सन, तो उन्होंने प्यार दिता बच्ची को, तो फरमाया बेटा आपका क्या हाल है, तो उन्हें कहा जी मेरा हाल ठीक है, ਤੁਹਾਡਾ ਕੀ हाल है। बच्ची ने ख्वाजा साहब को किया, तो ख्वाजा साहब ने कहा मैं भी बिल्कुल ठीक हाँ। तो फिर फरमाया आपकी शादी हो गई है, तो बच्ची ने कहा जी हाँ आपकी मेरी शादी हो गई। बच्ची ने उन्होंने सवाल करता ख्वाजा साहब को कि आपकी शादी हो गई है, तो उन्होंने कहा जी हाँ मेरी भी शादी हो गई है। ख्वाजा साहब ने बच्ची से पूछा आपका दूल्हा कैसा है बेटा, आपका दूल्हा कैसा है, तो बच्ची कहती थी मेरा दूल्हा बड़ा अच्छा है, आपका दूल्हा कैसा है। वो ख्वाजा साहब ने पूछती, क्योंकि जेड़ा सवाल तू करता वो रिपीट करती तो रखती। तो बच्ची कहती ख्वाजा साहब ने कहा हजूर आपका दूल्हा कैसा है, तो ख्वाजा साहब ने फरमाया मेरा दूल्हा तो बहुत ही प्यारा है, मेरा दूल्हा तो बहुत ही प्यारा है। तो ख्वाजा साहब ने बच्ची को कहा बेटा आप अपना दूल्हा तो दिखाओ, तो इधर लेके आओ मेरे पास किसी दिन। तो बच्ची कहती जी मैं जरूर लाऊंगी, आप अपना दूल्हा दिखाएंगे। तो उन्होंने कहा मैंने मेरा दूल्हा देखना, मेरा दूल्हा देखना। ख्वाजा साहब ने कहा बच्ची को, बेटी को मेरा दूल्हा देखना, उन्होंने कहा जी हाँ देखना। तो आप बुक्कल मार के हमें बैठे सन चादर दी, और जो बुक्कल खोली तो गुंबद खतरा नजर आया उसके। आपने फरमाया बेटा मेरा दूल्हा तो यही है, ये देख लो। इनू कहते तैये मकानी तौसा च बैठे बैठे गुंबद खतरा की ज़ियारत करवा। हाज़िर मोहतरम एक वाक़या मैं हज़रत साहब का अक्सर सुनाना होना, आज आपको फिर सुना देना, मैं जो भी सुना बड़ा मैंने मज़ा आ रहा है। एक बंदा आया हज़रत साहब गंजे ग्राम मंडे साहब को, शहनशाह कशफो करामात बायज़ीद ज़मान जुनाद दौरा हजूर सैयद मोहम्मद इस्माइल शाह साहब बुखारी अल मारूफ हज़रत करमा वाले सरकार, उन्होंने को एक बंदा आया जो आगे कहने लगा सरकार मेरा बच्चा गवाच गया, 15-16 साल की उम्र है, 14-15 साल, तो 4 महीने 7-8 महीने हो गए। तो सरकार मेहरबानी करो मैनू ये दस दो कि वो मर गया, तो उसका खत्म ही दवा दिए, वो फातिहा ही पढ़ दी। तो आपने फरमाया बेटिया मैं जन्नत वाल ध्यान मार के देखा तेरा बच्चा जन्नत च नहीं गा। तो वो कहने लगा सरकार दोज़ख से ध्यान मार के देखो उत्थे ना चला गया हो। तो आपने फरमाया होवे कर्मा वाले पीरा का मरीज तो दोज़ख से चला गया, ये तो कैसे गल्ला करना, जा तेरा बच्चा मिल जाएगा। वो बंदा हज़रत साहब के हुजरे तो बाहर निकलिया, तो उसके बाद कर्मा वाला स्टेशन है अज भी मौजूद है, रेलवे स्टेशन गड्डियां का, रेल गड्डियां का, उत्थे गया तो उसका बच्चा उत्थे बाहर बेंच से बैठा तो वो आटे नाल हाथ भरे इतों तक। तो वो कहने लगा बच्चा तू कितों आया इन्ने महीने बाद, तो आटा की चक्कर होने के अब्बा जी बहलो मैं तुहानू सारी स्टोरी सुनाना। वो कहने लगा जी अब्बा जी मैनू पठाना ने वाह करके ते इलाका गैर ते भेज दिता सी, उत्थे मैं किसी होटल च लगा सा तो मेरे को रोटियां पकवाते सन ते साना बनवाते सन। तो अचानक मैं रोटी खुल रहा था कि एक बड़े खूबसूरत बाबे आए मेरे को, तो मैनू कह लगे निकू तू घर जाना तेरा प्यो तेन बड़ा याद करता है। तो मैं गल सुन के रोन लग पाया क्योंकि इन्ने महीने हो गए सर मैं अपने माँ बाप तो दूर सा। तो मैं क्या बाबा जी मैं जाना है, तो बाबा जी ने इन्ना किया निकू अपनी अखा बंद कर ला। मैं अखा बंद की ने तो अब्बा जी मैं अखा खोलिया तो मैं इतने आ गया। वो बंदा कहता है बेटा जे मैं तेन उन्होंने बुजुर्गों को उन्होंने बाबिया को लै जा तो तू पछाण लेगा। तो कहना जी हाँ मैं बिल्कुल पछाण ला। उन्होंने बालू तो फड़िया वो आटे वाले हाथ साफ सूफ किए हज़रत साहब के हुजरे च लै गया। तो बच्चे ने जो आला हज़रत साहब को देखा तो चीख मार के कहता यही तो बाबे ने जेड़े मैनू लैके आए। हज़रत साहब ने सख्ती नाल मना किया कि मेरी जिंदगी च यह वाकया नहीं किसी को सुनाना, जो मैं पर्दा करता हूँ फिर वाकया जो मर्जी सुना। दोस्तों ने ग्रामी इन्हों कहते ये मकानी कि एक जगह तो बैठे दूसरी जगह तक अपने मुरीद की मदद कर देना, तो ये जमानी है लेकिन वक्त को रोक देना। एक बंदा गया मस्जिद नबवी शरीफ च मगर तो उन्हें नमाज पढ़ी तो भुख बड़ी लगी सी तो उन्हें हजूर को याद किया कि यार सुना मैंने भुख लगी है तो मैं रोटी खानी। तो वो बंदा असी
میرے ورگا جا عام جا تے اتوں ایک بزرگ آئے اللہ والے وہ سن بڑے کامل ولی یہ بندہ نہ انہوں نے جانتا ہے کہ وہ یہ جانتے رہے بظاہر تو وہ کہنے لگے بیٹا وہ آپ کو کھانا کھلا کے لاؤ وہ اللہ کے ولی کہتے تے وہ بندہ وہ کہنے لگا جی وہ بھوک لگی سی کہ سرکار عشاء دی نماز سے تھوڑا وقت رہ گیا اسی نماز پڑھ کے چلنا کہ کھانا کھاواں تے آپ نے فرمایا تو پریشان نہ ہو ہم عشاء کی نماز پا لیں گے انہوں نے کہا ٹھیک ہے وہ کھڑا ہو گیا تے آپ نے اس اللہ دے پاک ولی نے بازو پھڑیا تے نکل پہ نکلے تے انہوں روٹی کھوائی پانی پیا چائے شائے پلائی مدینہ منورہ دے کسی ہوٹل چوں تے نال انہوں نے گلاں کرتے رہے ان لگا جی میں 1.5-2 گھنٹے گزر گئے تے وہ بندہ کہتا جی ہوں ہوٹل چلنے ہیں عشاء دی جماعت ہو گئی ہونی ہے تے دروازے مسجد نبوی پاک تے بند ہو گئے ہونے ہیں اسی ہوٹل چلنے پھر عشاء دی نماز نہ اتنے پڑھنا تے آپ نے فرمایا نہیں تو چل پھر مسجد نبوی وہ اللہ دے ولیاں نے کیا کہ جا کے جدوں کہندا مسجد نبوی پاک چ اسی اینٹری ہوئے ہیں تے جتھوں وقت کو چھڑ کے گئے سا اوتھے ہی وقت شروع ہویا سبحان اللہ اے کہ یہ تیے زمانی زمان وقت کو اپنے قابو چ کر لیا دوستو دسو حضور جدوں معراج دی رات گئے اللہ کو تے کنڈی ہل رہی سی کہ نہیں تو واپس آئے پانی وضو دا بگ رہا سی کہ نہیں بستر گرم سی کہ نہیں اے ہمیں تیے زمانی وقت کو اپنے قابو چ کر لیا تے ایک آخر تے تیے نشانی کہ اللہ دا بندہ جو زبان چو کٹے ہو اللہ نے پورا کر میرے بابا سرکار نے ساری شانہ اللہ نے عطا